سیدہ دے چاچا منت دی جائے چاچا کنیز نہیں میری مائے اتھائیں دروازے تے بھائے میں کوشش کردہ مت میری اماں اٹھ دیو مختار دروازے تے بہ گیا میں ناج دے دن دی قسم ہے اس دن مدینہ اتنی گرمی آئی سجاد کدے سجا پیر چیندہ آئی کدے کھبا پیر چیندہ آئے ہولے ہولے میرے مولا دوین آئے اماں میں تیرا سجادہ ہزادار ولی دنوں سر چاکیا دیئے جے سجادے تے چھانتے ٹر جاؤ دھوپ ڈاڑیا مرحبا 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 تیرا ماتم قبول ہوئے آزادہ سیدہ دے اماں چاچا مختار آیا ہے قاتل دا سر لے آیا ہے اماں تیرے پتل نو قتل کرنا لا ماریا گیا ہے اماں چاچا دے تیری ماں ٹھڈا پانی بھی پیوے اماں چاچا دے تیری ماں چھانتے بھی باوے میری سینہ دیئے جڑا بہرو آندہ ہے میں نہ دے تین کوئی کیوں نہیں آدھا تو رات روک لے سجادہ دے اماں اے رات نہیں رک دی تیرے بازار نہیں بھول دے مرحبا مرحبا تیرا ماتم قبول ہوئے ازادار ایڈی گرمی چاہے آئیے ایڈی گرمی اچ ماتم کرنا لے ازادار میری سین فرمایا سجاد بچڑا جی میں تن ماں بازاراں چ نظر آن دیئے من تیرے بابے دی لاش دھوپتے نظر آن دیئے سجاد میں وعدہ کیتا ہی جائیں تائیں باساں ہائے ہائے نہ ٹھنڈا پانی پیساں نہ چھانتے باساں ہے کوئی ازادار جڑا برداشت کر جائے میرے مولا اپنی زخمی اماں دے کول بے گئے گرم رہتے میرے مولا ڈوئے ہاتھ رکھے اپنی ماں دے پیرا تے سجاد ہاتھ رکھے سیدہ دے اماں انج نہ سمجھو جی میں سجاد آیا اماں بازاراں دا سنگتی نہ جانو اماں درباراں دا ساتھی نہ جانو سیدہ دے اماں انج سمجھو جی میں اصغر سوالی بڑا ہے This video is uploaded by Ya Hussain Records. ساڑا اصغر بھی توئے مرحبا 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 العظمت للہ کسے کا مٹھائے نہ آئے ازادار ساڑا اکبر بھی تو ہوں ساڑا اصغر میرا بچیا کون ہے میرا لال تیرے بغیر میرا کوئی نہیں رہ گیا ایڈی گرمی چلی دنوں دیاں ڈکھاتے ہائے کرنا لے ہو سجاد سمجھیا جو اماں سوکھی نہیں اٹھ دیئے اتھے آیا ہے جتے آن دی اماں بیٹھی آنا اماں میں اصغر دی ماں اٹھا دے ہو آلیہ فرمایا کفن توں لیا پر جائی میں اٹھانیا ہے کوئی دھی اللہ بندہ جڑا ماتم نال ستر سنبھالے آن دی اماں اصغر دی اماں کول مٹی تبہ گئی ہے چادر آلیہ لہائیے بی بی یادیے بھر جائی دھیاں دے پہ کے کہندے نال آواز کھولنا ذرا ساؤنڈ دا دھیاں دے پہ کے کہندے نال ہوندن رباب سین فرمایا ماں پیو نال میری سینہ دیئے جس دھی دے ماں پیو نہ ہوئن فرمایا پھراواں نال بی بیاں دیئے جدے ایک دے چنا پھرا مارے جاوین آواز آئیے ہو دے بھر جائیاں نال فرمایا میرا پیکا توئے میرا بھرا بھی توئے میری بھر جائی بھی توئے میں 18 پھراواں تو کچھ نہیں منگیا آج آلیہ سوالی بنایا اٹھ چھوڑے جا میرا سجاد رات پیا روندہ ہے ایک پاسوں سجاد نے نپیا بے پاسوں آلیہ نے نپیا آج ایک قدم چھانتے آ دوجہ دھوپتے آ میری سین دا سارے ڈھلن لگ پیا بی بی یادیے میرا اللہ چھانتے جاواں وفا نہیں رہنی نہ اصغر دے خوشک گلے دا واسطائی میری سکینہ دے تماچیاں دا واسطائی میں راضیاں میرے صاحب مقالہ ہے آئے گل کرنی آئی میری سائن دی گردن ڈھلن لگ گئی ہے سجادہ دے اماں چھوڑ دے میری ماں مار گئی ہے سائن زمین تے آئی ہے لب پہ حل دے آئین سید کان لایا ہے تے ماں پیا دی آئی میری قبر بناوے ہائے دھوپ دے بچڑا ہووے کربل والے
تے آن نشان جی یا زہرا لکھواری بابا کر لو گے اگلی گل برداشت کر لو گے اگلی گرمی ڈاڑھی ہے جھولی پھیلا لو کوئی مشکل دعا ہے تو میں باب الہوائی دی امہ دے بہن پہ اپڑ دا جھولی پھیلا لو کوئی مشکل دعا ہے تو ذہن اچھ رکھو اس گرمی دا ماتم قبول ہوئی ہائے کر کے مانگ لائی میں مہرہ لبین پہ اپڑ دا مرد دا میت ہوئے پہلے پاگ لہائی جاندی ہے مستور دا ہوئے پہلے چادر جدا کی تی جاندی ہے فضا دیئے میں چادر لہائیے چادر دے دامن نال کوئی گڑ بدھی ہوئی آئے میں سمجھیا زر دولت ہو سی سونا چاندی ہو سی آدھیے میں گڑ کھولیے علی دیاں تھیاں جھان پہیاں سونا چاندی کوئی نہ فضا رو رو کے آدھیے چاند جلے ہوئے ٹکڑے ہائے پینگے دے دو علی اصغر دے ہائے چولے جیڑی ہانا للا کے اعظم اللہ اجورنا و اجورکم بمصائب الحسین